جڑا دنیا دا جج ہے او دے سامنے پیش ہون واسطے تینوں صفائی ستھرائی دا بڑا خیال ہے، تے جڑا پوری کائنات دے ججاں دا جج ہے او دے سامنے کوئی خیال نہیں سانو پھر ساڈا لباس صاف ہونا چاہیے، کوئی خوشبو لا کے مسجد چ آنا چاہیے۔ ساڈے بابے عموماً حکا پیندے ہی مسیتے آ جاندے نے، منہ جو بو آ رہی، یہ بھی ہے۔ حکا پی کے نماز جڑا بندہ پڑھدا ہے وہ دی نماز کیسی ہے؟ نبی علیہ السلام نے فرمایا نمازی نماز شروع کردا ہے تے فرشتہ او دے منہ دے اوتے اپنا منہ رکھ دیندا ہے، جو تسبیحاں پڑھ رہا ہے فرشتہ اپنے اندر جذب کر رہا ہے۔ قیامت نو بندہ اللہ دی عدالت چاہے گا، فرشتہ اوتھے اللہ دی عدالت یہ دیاں نماز دیاں تسبیحاں بندے دے سامنے سنائے گا، تے جس بندے دے منہ چ آندی ہے بو فرشتہ او دے نیڑے بھی نہیں جاندا، تو دی نماز دا کی بنے گا؟ بولو۔ کئی بندے سگرٹاں پیندے نے، داڑھی رکھی ہے سگرٹاں پیندے نے، انہاں دی داڑھی چوں بھی سگرٹاں دی بو آندی، انہاں دے کپڑیاں چوں سگرٹاں دی بو آندی۔ اس واسطے میرے بھائیو اپنی صفائی دا خیال کیجئے، طہارت دا خیال کیجئے، لباس دا خیال کیجئے۔ قرآن نے اس واسطے کیا خذوا زینتکم عند کل مسجد، جدوں بھی مسجد چ آنا ہے صاف ہو کے ہونا ہے، کپڑے سونے پہن کے ہونا ہے، اللہ دے سامنے پیش ہونا ہے۔